حسنین کریمین دا ذکر ہے پھر تو کیویں کہنا کہ والے بیت نال پیار نہیں کردا حسنین کریمین نال محبت نہیں کردا جس دین وچ حسن کوئی نہیں اس دین دا حسن کوئی نہیں اور جس دین وچ حسین کوئی نہیں اس دین وچ کوئی چین نہیں ہے پھر دوسرا فتنہ پھیلا دیتا گیا لو جی جڑے بھابی لوگ نے اہل حدیث لوگ نے انہاں دی تے گل ہی نہ کرو اے آل بیت نوں جی نہیں من دے آل رسول نوں جی نہیں من دے نبی پاک دی یاد نہیں من دے حسنین کریمین نوں نہیں من دے حضرات دی وقار میں تواڈے سامنے 5 دلیلاں پیش کراں گا کنیاں جی بولو 5 دلیلاں پیش کراں گا یہ 5 دلیلاں ثابت کرنگیاں کہ اسی نبی پاک دی آل بیت نال بھی پیار کرنے خصوصاً حسنین کریمین نال محبت کرنے ذرا توجہ کرنا غور کر دے جانا ذرا تیری دلیل نوٹ کر لو پر میں جڑا بندہ فاتحہ نہیں پڑھدا اس بندے دی نماز کوئی نہیں تے جدوں اسی فاتحہ پڑھنے اودوں اسی حسنین کریمین دا بھی تذکرہ کرنے فرمایا اللہ پاک نے نام کیتا نبیاں تے صدیقاں تے شہیداں تے شہیداں دے اندر حضرت علی پاک بھی آ گئے شہیداں دے اندر حضرت حسن بھی آ گئے شہیداں دے اندر حضرت حسین بھی آ گئے ایتھے میں باقیاں دا ذکر کرنا اوتھے میں حسن و حسین دا بھی ذکر کرنا لہذا میری نماز دی ہر رکعت اندر تذکرہ حسنین پھر تو کیویں کہنا کہ میں حسنین کریمین نال پیار نہیں کردا اور دوسری دلیل تے غور کریا جے اور میرے نال تانوں وعدہ کاٹا ہو سکدا ہے بھی یہ پنجابی تقریر پیا کردا اردو کرے میں اردو بھی آندی ہے میرے نال وعدہ کاٹا تانوں ہو سکدا ہے او آلن تے نہیں نہ ہو سکدا آل نہیں تے بولو والا آل محمد جو نبی پاک کی آل سے پیار کرتا ہے وہ حضرت قاری صاحب کے مرکز میں گونج پائے سجے کبے ویکھو آل دا منکر کیڑا بیٹھا ہے والا آل محمد وعلا کون کہتا ہے کہ مال رسول کو نہیں مانتے کون کہتا مال بیت کو نہیں مانتے وہ جڑا کہتا ہے یہ نہیں مانتے انہوں ایتھے لے کے آؤ جو دے سامنے آکھیے وعلا آل محمد وہ جڑا کہتا آل رسول نہیں مانتے انہوں آکھو ساڑی دعوت پکائے سی دعوت خان جانے آتے نالے پڑھا گی جا کے وعلا آل چلو یہ جنہی تو دی دعوت پکانے مینگو پارٹی کرنے انہوں مینگو کھلانے مینگو کھائے تیا پاکیے وعلا آل چلو ٹی پارٹی کرنے انہوں چاہ پیانے چاہ پیوے تیا پاکیے وعلا آل محمد وعلا آل محمد اسی نماز پڑھنے اسی نماز وچ تشہد وچ جانے بہ کے ادب نال دوزن ہو کے این کر کے ہاتھ رکھ کے گوڑیاں تے برال بیت دا ذکر کرنے آل رسول دا ذکر کرنے حسنین کریمین دا تذکرہ کرنے تو کیویں کہنا کہ حسنین کریمین نال پیار نہیں کر دے حضرات محترم اور تیسری دلیل تے غور کریا جے لیکن چونکہ میں بھابیاں میرے عزیزاں میں اے دعا زیادہ پڑھنا والا مدنی بھی من حضیت پوچھو میرے کھڑو تو کیوں یہ زیادہ پڑھنا ہے میں کہاں گا میں تا پڑھنا کیونکہ میں جناب حسن کو سکھی گئے جناب حسن نبی پاک کو سکھی گئے اور میرے تے ہر وطر دے بیچ حضرت حسن دا تذکرہ ہے حسنین کریمین دا ذکر ہے پھر تو کیویں کہنا کہ میں بیت نال پیار نہیں کردا حسنین کریمین نال محبت نہیں کردا اللہ تے دی بکار ہو گیاں 3 دلیلاں اور چوتھی دلیل نوٹ کریا جے سیدنا حضرت حسنین کریمین نے اپنی پوری زندگی دے اندر کبھی غیر اللہ نو سجدہ نہیں کیتا اہل حدیث بھی غیر اللہ نو سجدہ نہیں کردا حسنین کریمین نے اپنی پوری زندگی دے اندر کبھی غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دتی اہل حدیث بھی غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دیندا جڑا عقیدہ حسنین دا ہے وہی عقیدہ اہل حدیث دا ہے میرا تے عقیدہ بھی حسنین کریمین والا ہے پھر تو کیویں کہنا کہ والے بیت نال پیار نہیں کردا اللہ میں قربان جاواں حضرات محترم پنجویں دلیل تے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام حسنین کریمین نو آپ پڑھ کے دم کریا کردے سن کیڑا اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان
وحانت ومن کل عین لاما پڑھ کے نبی پاک شہزادیاں دم کریا کر دیتا حضرت قاری صاحب جدو زندہ سن انہاں کول جدو بھی کوئی بچہ دم کروان واسطے آندا تے بچے نوں ہی پڑھ کے دم کریا کر دیتا انہاں دے بچے زندہ نہیں انہاں کول بھی کوئی دم کروان آندا ہوئے گا تے ہی پڑھ کے دم کر دے ہون گے میرے کول کوئی بچہ دم کروان آندا ہے میں بھی بچے نہیں پڑھ کے دم کرنا ہاں اسی کدی لوکاں نوں نہیں آکھیا او جتھے پیڑو بھی اوتھے ہاتھ رکھ کے پڑھیا کرو بابا جی کی گوڑی او پرانی رات ہے اسی کدی لوکاں نے جتیاں گلاں نہیں دسیاں اسی تے دم بھی او دسنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے عقیدہ بھی او پیش کرنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے وتر بھی او پیش کرنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے تشہد کے اندر بھی حسنین کریمین دا ذکر کرنے ہاں پھر مینوں کہہ لین دے او لوگو میری ہر نماز وچ حسنین کریمین نے میری ہر رکعت وچ حسنین کریمین نے میری ظہر اندر حسنین کریمین نے میری مغرب شام اندر حسنین کریمین نے میرے نفل اندر حسنین کریمین نے میرے فرد اندر حسنین کریمین نے میری تشہد اندر حسنین کریمین نے اور میرے عقیدے اندر حسنین کریمین نے میرے وتر اندر حسنین کریمین نے اور میرے دم اندر حسنین کریمین نے بلکہ دم اندر حسنین کریمین نے زندہ اتیو اللہ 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 توجہ کرنا اللہ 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 جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے جنتی دولارے نبی جی پیارے حسن و حسین اکھیاں دے تارے اے دوہاں دانا سونے آقا نے رکھیا اے دوہاں دانا سونے آقا نے رکھیا اے نانو نبی جی نے کندیاں تے چکیا اے نانو نبی جی نے کندیاں تے چکیا اے بھی بات حق اے نو یاد رکھے کہ دوہاں دا بابا سونا دلفکارے جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا منکر علی دا میرا کچھ نہیں لگدا جی منکر علی دا میرا کچھ نہیں لگدا علی میرا پیر بڑا بادمیر کہ ہر دم علی سونے رب نو پکارے اللہ اللہ نے قربان جاواں زندہ رکھے صحابہ اہل بیت حسنین کریمین دی محبت نہ رکھے اللہ دنیا تو لے جائے اینا دی محبت نہ لے جائے اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اللہ میں قربان جاواں خالق کی کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم